صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی دے صاحبو اور عزیز ساتھیوں، سالانہ خلافت راشدہ کانفرنس دا یہ عظیم الشان پروقار اجتماع اور پروگرام علماء کرام قرآن و سنت دی روشنی اندر اصحاب پیمبر دا تذکرہ ذوق شوق اور محبت دے نال فرماندے نے اور تسی حضرات سماعت کر دے ہو۔ دعا فرماؤ اللہ اپنی رحمت دے نال علماء دا بیان کرنا، عوام الناس دا سماعت فرمانا اور جماعت دے احباب خصوصاً سرمایہ جماعت حضرت شیخ مولانا ارشاد الحق اثری حفظہ اللہ انہاں دی عمر صحت اندر ایمان اندر اور زیادہ برکتہ نصیب فرمائے۔ میرے بھائیو، پیارے پیغمبر علیہ السلام آپ نے اپنے صحابہ دی اپنے پروانیاں دی ایسے انداز نال تربیت فرمائی، اسلام دی قرآن دی صاحب قرآن علیہ السلام دی محبت انہاں دے سینیاں دے اندر ایسے انداز نال موجزن فرمائی کہ پیارے پیغمبر علیہ السلام آپ دے تربیت یافتہ شاگرد جنہاں نے حضور علیہ السلام دی صحبت دے اندر اپنا وقت گزاریا، آقا نے ایسی اعلیٰ تربیت فرمائی کہ جس طرح عام انسان اسی مال دولت شہرت اور اقتدار عہدہ دے واسطے کوشش کرنے زیادہ تو زیادہ مال زیادہ تو زیادہ دولت آ جائے، دنیا دا سیم و زر آ جائے، ساڈا پیار انہاں چیزاں نال اور نبی علیہ السلام نے جنہاں دی اعلیٰ تربیت فرمائی انہاں یہ سمجھیا کہ جان مال اولاد جو اللہ دے رستے دے اندر خرچ ہو جائے، اللہ دے رستے دے اندر قربان ہو جائے، اس تو بڑی سعادت اور اس تو بڑی خوش نصیبی کوئی نہیں۔ اور انہاں عظیم لوگاں دا تذکرہ اللہ ذوالجلال والاکرام نے قرآن دیاں آیتاں بنا کے نازل فرمایا۔ آؤ ذرا قرآن دے الفاظ تے غور فرما لو۔ اللہ ذوالجلال فرماندے نے ان اللہ اشتری من المؤمنین، کہہ دیو ہمت کرو، ودی نو ڈر کوئی نہیں۔ آج گئے ہو تے سیانے آندے نے بھی نیت تے کنیاں نہ پہن تے باقی ساری خیر ہے، کنیاں چلو پہ گئیاں نے جڑیاں پہنیاں سن، نیت تے کنیاں نہیں پہنیاں چاہی دیاں۔ دعا فرماؤ اللہ سانو سارے آنو جویں ایتھے کٹھیاں فرمایا، اللہ سانو جنت وچ کٹھیاں فرمایا۔ آمین تے کہہ دیو، اجے تہاڈا فیصلہ باد چھڈن نو جی نہیں کردا، آمین تے کہہ دیو۔ ایدی ایکو بند کر دے پا، ایکو بیس بند کر کے سادہ آواز ذرا کھول دے، غور کرے آج ذرا۔ اللہ ذوالجلال والاکرام انہاں عظیم لوگاں دا تذکرہ اس انداز نال فرما رہے نے۔ اللہ ذوالجلال فرمان دے نے ان اللہ اشتری من المؤمنین، ان اللہ اشتری من المؤمنین انفسهم واموالهم بان لهم الجنہ یقاتلون فی سبیل اللہ فیقتلون ویقتلون وعدا علیہ حقا فی التوراۃ
التوراة والإنجيل والقرآن ومن أوفى بعهده من الله فاستبشروا ببيعكم الذي بايعتم به وذلك هو الفوز العظيم۔ واہ قرآن تیری عظمت تو صدقے تے میں سارا جہان قربان کراں تے حق ادا نہ ہوئے۔ اللہ ذوالجلال فرماندے نے ان اللہ اشترى من المؤمنین، اللہ ذوالجلال والاکرام نے مومنہ نال سودا کر لیا۔ اللہ ایک کاروبار لین دین سودا سلو یہ تو ساڑھے جیسے انساناں دا کام ہے، وہی دکانہ خرید ہے، وہی مکانات خرید ہے، وہی مارکیٹاں خرید ہے، وہی ہاتھے پلاٹ خرید ہے۔ اللہ یہ تے انساناں دے کاروبار نے، انساناں دے لین دین نے۔ اللہ جی تسی کادا سودا کر دے ہو بے، فرمایا میرا سودا صرف مومنہ نالے۔ کنہ نالے رحمان دا سودا صرف مومنہ نالے۔ اسی کاروبار کرنے ہیں، کاروبار ہندوان نال بھی کر دے اور سکھاں نال بھی کر دے اور یہودیاں نال بھی کر دے اور عیسائیاں نال بھی کر دے اور سارے بلا تفریح سارے نال کاروبار کر دے اور سارے نال لین دین دے سودے کر دے اور عرشاں تو آواز ہوندی ہے اے میرے بندیو میرا سودا صرف محمد دے غلامان نال سودا ہے صلی اللہ علیہ وسلم۔ میرا سودا ان اللہ اشترى من المؤمنین انفسهم واموالهم بان لهم الجنہ۔ میرا سودا پلاٹاں دا سودا نہیں، میرا سودا مارکیٹاں دا سودا نہیں، میرا سودا کارخانیاں دا سودا نہیں، میرا سودا فیکٹریاں دا سودا نہیں، میرا تے جنت دا سودا ہے۔ میرا سودا مومنہ نال جنت دا سودا۔ اللہ اللہ اور رب العالمین جان لے کے مال لے کے دے بدلے چ جنت دیاں بہاراں نصیب فرما دے۔ اللہ دی قسم سودا مہنگا، بولو سودا مہنگا، سودا مہنگا نے اور منظر ہی بڑا پیارا ہونا ہے۔ وچ جنتاں دے عجب نظارے ہونگے، وچ جنتاں دے عجب نظارے ہونگے، او دی رحمتاں دے چل دے فوارے ہونگے، وچ جنتاں دے عجب نظارے ہونگے، او دی رحمتاں دے چل دے فوارے ہونگے۔ اور میں قربان جاواں کیسا پیارا منظر ہوئے گا، پجی ہوئی مچھی دی مہمانی ہوئے گی، پجی ہوئی مچھی دی مہمانی ہوئے گی، سدا رہن والی جوانی ہوئے گی، ذائقے مچھی دے لذیذ دے قرارے ہونگے، وچ جنتاں دے عجب نظارے ہونگے، اور داڑھی مچ گولوں شکل بے نیاز ہوئے گی۔ فیصلہ آبادیو داڑھی مچ گولوں شکل بے نیاز ہوئے گی، حسن یوسف دا داود دی آواز ہوئے گی، اور 32 سالاں دے جوان اوتھے سارے ہونگے، 32 سالاں دے جوان اوتھے سارے ہونگے، وچ جنتاں دے عجب نظارے ہونگے، اور کھاندے ون تے سونے اوتھے پھال ہونگے، کھاندے ون تے سونے اوتھے پھال ہونگے، سونے چاندی دیاں اٹاں دے محل ہونگے۔ یہ تھے ماشاءاللہ 2.5 لاکھ نو تولا ہو گیا، نظر بد دور اجے ہورے کتھے جانا ہے؟ اوہ ایتھے
تولا 2.5 لاکھ دا ماڑا غریب آدمی ہن دورو شوکیس لگا ویکھ ہی سکدا ہے، خرید نہیں سکدا۔ میں قربان جا میرے تے تواڈے آقا آمنہ دلال امام الانبیاء حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم آپ دا فرمانے گرامی ہے، ایسے بھی جنت نے ایک اٹ چاندی دی تے ایک اٹ سونے دی، او دے جگ بھی سونے دے، او دے گلاس بھی سونے دے، او دے پلنگ بھی سونے دے، او دیاں کرسیاں بھی سونے دیاں، او دی زمین بھی سونے دے۔ میں قربان کیسا پیارا منظر، کھاندے ون تے سبنے اوتے پھل ہونگے، سونے چاندی دیاں اٹاں دے محل ہونگے، وچ کستوری والے لگے ہوئے گارے ہونگے، وچ کستوری والے لگے ہوئے گارے ہونگے، وچ جنتاں دے عجب نظارے ہونگے۔ ایس جنت دا وعدہ رحمان اپنے بندیاں نہ کر رہے نے۔ اللہ ذوالجلال فرماندے نے ان اللہ اشترى من المؤمنین انفسهم واموالهم بان لهم الجنہ یقاتلون فی سبیل اللہ۔ اللہ فرماندے نے میں اپنے مومن بندیاں نال سودا کر رہا ہوں، انہاں کولو مال لے کے، انہاں کولو جانا لے کے، انہاں نو بدلے وچ اپنے جنت دیاں بہاراں، جنت دیاں نعمتاں عطا فرما دیاں گا۔ اللہ دی قسم ہے ایڈا اعلیٰ تے ایڈا بہترین اللہ ذوالجلال دی ذات نال اہل ایمان سودا فرماندے نے، یعنی اپنی جان دا نظرانہ تک اللہ دے رستے دے اندر قربان کر جانا۔ اور ویسے او کڈے خوش نصیب اور او کڈے نصیباں دے بھاگاں والے ہونگے جنہاں دے بارے کائنات دے پاک پیغمبر علیہ السلام، کائنات دے امام علیہ السلام نے آپ انہاں نو شہادت دیاں خوش خبریاں سنائیاں، شہادت دیاں بشارتاں سنائیاں۔ اور پتا جے جنوں نبی پاک شہادت دی بشارت سنائے واقعہ نہیں ہوتے سمجھ دے سن کہ اللہ دے راہ وچ جان دینا اے دے نالو وڈی کامیابی ہے ہی کوئی نہیں، بہت بڑی سعادت کامیابی ہے۔ میرے پاک پیغمبر علیہ السلام آپ نے اینجنا احد پہاڑ تے آقا تشریف لے جا چکے نے، سیدنا جناب صدیق اکبر نال میرے پیارے فاروق اعظم نال پیارے جناب عثمان رضی اللہ تعالی عنہ، اے پیارے پیغمبر دے غلام نال نے آقا احد پہاڑ تے تشریف لے جا چکے نے۔ اور احد پہاڑ کڈا خوش نصیب ہے، کڈا بھاگاں والا جدے بارے میرے آقا فرماندے نے اے ساڈے نال پیار کر دے تے اسیں اے دے نال پیار کرنے۔ احد پہاڑ ساڈے نال پیار کر دے، اسی احد پہاڑ نال محبت پیار کرنے۔ اے جو میرے پاک پیغمبر علیہ السلام تشریف فرمانے، پیارے مصطفیٰ علیہ السلام دے صحابہ تشریف فرما، اچانک پہاڑ دے اندر جنبش پیدا ہوئے، لرزہ پیدا ہویا۔ میں تے کہا کرنا پہاڑ دے اندر زلزلہ نہیں آیا، اے پہاڑ تے خوشی نال چوم رہا ہوئے گا۔ میں کڈا خوش نصیب ہاں جدے سینے تے نبی دے غلام کھڑے نے، میں کڈا خوش نصیب ہاں جدے سینے تے محبوب دے غلام موجود نے۔ انج ذرا جنبش دے اندر پیدا ہوئے، میری سرکار نے اپنا نبوت والا پیر ماریا، آپ فرماندے نے اس بت ٹھہر جا، رک جا، تینوں پتہ نہیں فَإِنَّمَا عَلَيْكَ نَبِيٌّ فَإِنَّمَا عَلَيْكَ نَبِيٌّ وَالصِّدِّيقُ وَشَهِيدًا۔ رک جا، کیوں حرکت کرنا پیا، کیوں ہل کے وکھانا پیا، تینوں پتہ نہیں تیرے تے ایک نبی کھڑا ہے، ایک صدیق کھڑا ہے تے 2 شہید کھڑے نے۔
اور شہید کون نے؟ ایک جناب فاروق اعظم نے، ایک پیارے عثمان ذوالنورین نے رضی اللہ تعالی عنہم، پیارے پیغمبر علیہ السلام دے جانثار، حضور علیہ السلام دے حوبدار، کائنات دے امام علیہ اس ایک دن انج مسجد نبوی دے اندر صحابہ دا جم گھٹا اور نبی پاک علیہ السلام جلوہ افروز نے، میں قربان کیسا پیارا منظر ہوئے گا، میں کہا کرنا وہاں آج میرے تیرے معاشرے دے اندر واز کرن واسطے عالم دین آؤندا، واز کرن واسطے شیخ الحدیث آؤندا، واز کرن واسطے جماعت دا کوئی بزرگ آؤندا، واز کرن واسطے جماعت دا کوئی جناب لیڈر تے شاعر تے خطیب آؤندا، او واز کردا ساڈے تواڈے جیسے لوگ سماعت کردے نے، یا تھوڑا جا میں تانوں پیچھے لے جاواں، اسی آنے اسی بڑے خوش نصیب ہاں، لو جناب اساں سامنے بیٹھ کے حضرت مولانا شیخو پوری رحمت اللہ علیہ دا بیان سنیا، کوئی آندا میں بڑا خوش نصیب ہاں، میں سامنے بیٹھ کے حضرت یزدانی شہید دیاں واضح سنیا نے، کوئی آندا اسی بڑے ہی خوش نصیب ہاں جنہ سامنے بیٹھ کے حضرت علامہ شہید دے بیان سنے نے، اور یار اونا دی قسمت اونا دے نصیباں دے کیا کہنے جنہ سامنے بیٹھ کے قرآن آمینہ دے لال کو لو سنے آئے، اونا دی قسمت دے کے آ کہنے۔ آج استاد جی بیٹھے، استاد اپنی مسنت تے بیٹھے، استاد آج اپنی مسنت تے بیٹھے، او دے اردہ گردش اپنے اونا دے شاگرداں دا جم گٹا، او کیسا منظر ہوئے گا جدو درمیان وچ مصطفیٰ ہونگے تے چفیرے صحابہ ہونگے، درمیان وچ مصطفیٰ ہونگے، چفیرے پیغمبر دے یار ہونگے، آپ دے حبدار ہونگے، اور منظر کیسا پیارا ہوئے گا، بن دے کے فدا ہے ہر کوئی دیدار کا عالم کیا ہوگا۔ آج عالم دین شیخ الحدیث ساڑھے سامنے پیارے پیغمبر علیہ السلام دی سیرت صورت دا نقشہ کھچ دینے، حضور علیہ السلام دیاں زلفاں ایسیاں، میرے پاک پیغمبر دا علیہ السلام چہرہ پر انوار ایسا، پیارے پیغمبر علیہ السلام دا چلنا ایسا، میرے پاک پیغمبر دے ہاتھ مبارک ایسے، نبی پاک علیہ السلام دے پاؤں مبارک ایسے، حلیہ نبی پاک دا بیان کر دینے تے انج معلوم ہوندہ جویں محبوب علیہ السلام دی سیرت تے صورت نو اسی اپنیاں اکھاں نال وینے آوے، اور اسا اپنیاں اکھاں نال نہیں ویکھیا انہاں دی قسمت نصیبے دے کیا کہنا جنہ قرآن سن دیاں آمینہ دے لال علیہ السلام نو ویکھیا، قرآن دیاں تلاوتاں کر دیاں، محبوب خدا دیاں زیارتاں کیتیاں، کیسا پیارا منظر ہوئے گا، بین دیکھے فدا۔ تسی میرے حال ویکھو، وہ تسی میرے حال ویکھو، اے بچے ڈیوٹی کر رہے ہیں، اللہ انہاں دیاں جوانیاں چ برکتاں فرمائے، اور اللہ انہاں دیاں محبتاں محنتاں چ اور زیادہ اضافہ فرمائے، بین دیکھے اساں حضور نو ویکھیا، ہولی ہولی بول دیو ویکھیا، انج بول دے جی سارے نو زیارت ہوئی ہے، انج دعا فرما دیو اللہ سانو محبوب دی زیارت نصیب فرما۔ وہ دے اگے کوئی مشکل نہیں، گناہگار بڑے ہاں، خطاکار بڑے ہاں، سیاکار بڑے ہاں، مولا تینو تیری رحیمی تے کریمی دا واسطہ ہی کتے خواب چی اپنے محبوب دا دیدار نصیب فرما۔ اساں نہیں ویکھیا، اس دے باوجود ساڈی کیفیت کی ہے کہ ساڈے سامنے کوئی نبی پاک علیہ السلام دی شان اندر معمولی گستاخی دا ارتکاب کرے، برداشت کر لیندے ہو؟ کیوں جی برداشت کر لیندے ہو؟ حالاں اساں ویکھیا تے جنہ سامنے بہ کے قرآن سنے ہیں وہ جانا دے نظرانے ایویں پیش تے نہیں نہ کر گئے، اپنے گلے ایویں نہیں کٹوا گئے، بن دیکھے فدا ہے ہر کوئی دیدار کا عالم کیا ہوگا،
جب زلف کا ذکر ہے قرآن میں رخسار کا عالم کیا ہوگا۔ میں قربان جاواں کیسا مجلس نبی پاک علیہ السلام دی مجلس دا منظر ہوئے گا۔ ایک سمت عمر، ایک سمت علی، ایک سمت عمر، ایک سمت علی، صدیق ادھر عثمان ادھر، ان جگمگ جگمگ، ان جگمگ جگمگ تاروں میں مہتاب کا عالم کیا ہوگا۔ ان جگمگ جگمگ تاروں میں مہتاب کا عالم کیا ہوگا۔ ابو بکر و عمر عثمان و علی، ابو بکر و عمر عثمان و علی اور سارے صحابہ دوزانوں جب بیٹھے ہوں گے، سبحان اللہ، جب بیٹھے ہوں گے مجلس میں دربار کا عالم کیا ہوگا۔ جب بیٹھے ہوں گے مجلس میں دربار کا عالم کیا ہوگا۔ اور کھائی ہے قسم خود اللہ نے، کھائی ہے قسم خود اللہ نے اصحاب کے دوڑتے گھوڑوں کی، والعادیات ضبحا فالموریات قدحا فالمغیرات صبحا فأثرن به نقعا فوسطن به جمعا ان الانسان لربه لکنود۔ کھائی صحابہ تے بڑیاں اچیاں شانہ والے، بڑے اچے مقام والے، بڑے اعلیٰ مرتبیاں والے، عرش والے نے انہاں صحابہ نو تے شان جڑا دیتا ہے دیتا ہی دیتا ہے۔ میرے رب نے اپنے نبی دے غلاماں نال انی محبت فرمائی، صحابہ تے صحابہ رہ گئے جنہ گھوڑیاں تے بہ کے اللہ دے راہ چ ٹردے سن، اللہ انہاں گھوڑیاں دیاں قسماں اٹھا رہے ہیں۔ سبحان اللہ، کھائی ہے قسم خود اللہ نے اصحاب کے دوڑتے گھوڑوں کی۔ اصحاب کا جب یہ عالم ہے، اصحاب کا جب یہ عالم ہے، سرکار کا عالم کیا ہوگا۔ اصحاب کا جب یہ عالم ہے، سرکار کا عالم کیا ہوگا۔ اللہ ذوالجلال فرما رہے ہیں ان اللہ اشتری من المؤمنین انفسهم واموالهم بان لهم الجنہ یقاتلون فی سبیل اللہ فیقتلون ویقتلون وعدا علیہ حقا فی التوراۃ والانجیل والقرآن۔ ویکھو نا میدان جنگ دے اندر جدو بندہ اپنے دشمن نہ ٹکران دا ارادہ کر دے، دو ہی او دے انجام نے۔ ایک انجام وے آپ لڑ دیاں اللہ دے رستے دے اندر جان دا نظرانہ پیش کر گیا، لڑ دیاں دشمن دے سامنے ایسے جرت بہادری نہ لڑیا، بالآخر اپنی جان دا نظرانہ پیش کر گیا۔ اور ایک گل نوٹ کرنے والی ہے، مومن کسے حال وچ بھی گھاٹے چ نہیں رہندا۔ مومن گھاٹے چ نہیں رہندا، کیوں؟ لڑ دیاں اگر جام شہادت نوش کر جائے اینو شہید اسلام دا لقب مل جاندا ہے۔ بس
بس اینا کوئی اچھا ماشاءاللہ ساڈی جماعت دے بڑے پیارے خطیب قاری یاسین حیدر حفظہ اللہ تشریف لے آنے. میں اپنی گل نو اختتام دی طرف لے جانا. غور کرے آجے ذرا. اللہ ذوالجلال والاکرام دے پاک پیغمبر علیہ السلام آپ تے اللہ دا قرآن نازل ہو رہا. اور مومن بندہ کسے حال وچ بھی گھاٹے چ نہیں رہندا. دو ہی انجام ہوندے نے جدوں بندہ میدان جنگ دے اندر آوندا یا تے لڑدے ہاں مومن اللہ دے رستے دے اندر اپنی جان دا نظرانہ پیش کر جاندہ تے شہید اسلام بن جاندہ ہے تے یا پھر لڑدے ہیں اپنے دشمن کافر نو واصل جہنم کر دیندہ. آپ زندہ بچ کے آؤندہ تے غازی اسلام بن جاندہ. مومن یا شہید تے یا شہید تے یا غازی مومن کسے پاسے بھی محروم نہیں رہندا. اور جدو میرے پاک پیغمبر علیہ السلام دے پروانے آنے نبی پاک کولوں اے تربیتاں حاصل کیتی آنے پھر اونا واقعاتاں نے اللہ دے رستے دے اندر اپنی جانا قربان کرنا باعث صد افتخار سمجھیا. اسی سمجھنے مال سنبھال کے رکھیے بہتا جوڑ لئیے تے اسی کامیاب. میرے آقا علیہ السلام دے غلاماں دی کیفیت کی ہے. ادھروں دشمن دا تیر لگا سینے چ تیر لگا جسم چو آر پار ہو گیا ایک خون دا فوارہ نکلیا. آسمانہ دی طرف نگاہاں اٹھا کے فرماندے نے فزتو ورب الکعبہ اللہ دی قسمیں میں کامیاب ہو گیا. جان نکل رہی ہے فرماندے نے اللہ دی قسم ہے میں کامیاب ہو گیا ہوں. یعنی اللہ دے راہ دے اندر جام شہادت نوش کر جانا خود کائنات دے امام علیہ السلام دا فرمانے گرامی. یارو شہادت معمولی جی گل نہیں جے. اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرمایا کر دے اللہ میرا دل کر دے میں تیرے رستے دے اندر جام شہادت نوش کر جاواں ثم اوحیا ثم اقتل ثم اوحیا ثم اقتل ثم اوحیا ثم اقتل. اللہ میں لڑدا شہید ہو جاواں پھر زندہ ہوواں پھر شہید ہوواں پھر زندہ ہوواں. یعنی نبی پاک علیہ السلام شہادت دے انہیں طلبگار نے تے پھر صحابہ کیوں نہ ہوں گے. او تے اللہ دے رستے دے اندر اپنی جانا قربان کرنا اپنے واسطے باعث صد افتخار سمجھیا کر دے سن. جان جائے تھے جائے اللہ. ایک ایسا بھی موقع آیا جدو کائنات دے امام علیہ السلام میدان احد دے اندر تشریف فرمانے حضرت پاک پیغمبر علیہ السلام دے صحابی حضرت انس بن نضر رضی اللہ تعالی عنہ 70 زخم لگے نے جسم تے. کنے 70 زخم لگے نے جسم تے پر آمنہ دے لال دی محبت تو باز نہیں آئے. پہچانے ہی نہیں جا رہے اللہ شاکد ہے اینا دی ہمشیرہ محترمہ نے بس اونا دیاں انگلیاں دے پوریاں تو پہچانے ہیں کہ میرا ویر اللہ دے راوے چے انج اپنیاں جانا دے نظرانے پیش کرنا. اور پھر اسے موقع تے پیارے پیغمبر علیہ السلام فرماندے نے جدو دشمن گھیرا تنگ کرن دی کوشش کر رہے ہیں اور سوچ کیے کہ نبی علیہ السلام تک پہنچیا جائے اور معاذ اللہ ثم معاذ اللہ حضور علیہ السلام نو ختم کر دیتا جائے گھیرا تنگ کر دے جا رہے ہیں. اور ایسے ہی موقع تے کائنات دے امام جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ دیکھ صحابی نے حضرت سعد دا نام رضی اللہ تعالی عنہ بڑے نشانہ بڑا مضبوط سی تین انداز بڑے اگے بڑے تے کافراں وال تیر برسا رہے نے تے کافراں نو نبی تو پیچھے ہٹا رہے نے. تے پیارے پیغمبر علیہ السلام نے ایک ایسا تمغہ جناب سعد نو عطا فرمایا سے آپ فرماندے نے ارم یا سعد
بڑا بڑا تمغہ خدا دی قسم ارم یا سعد سعد ہور کافراں وال تیر برسا کافراں وال اور زیادہ تیر برسا ارم یا سعد اگلے جڑے الفاظ نے نوٹ کرنے والے نے یار محبت میری محبت تو آڈے ہر مومن تے مسلمان دے دل دے اندر میرے پاک پیغمبر علیہ السلام دی محبت تے پیار موجزہ نے اسی آنے محبوب سونے تو آڈے تو ساڑے ماں باپ قربان پہنا پرا قربان رشتہ دار قربان ساڑا وطن قربان ساڑے بچے قربان آقا حتیٰ کہ تو آڈے تو ساڑی اپنی جان بھی قربان ہوئے اسی اپنی محبت دا اظہار کرنے اور ساتھ تیری قسمت تیرے نصیبے دے کے آ کہنے تینو ساری کائنات دے امام فرما رہنے ارم یا سعد سعد ہور کافراں وال تیر برسا فدا کا ابی و امی فدا کا ابی و امی سعد تیرے تو محمد دے ماں باپ قربان ہون صلی اللہ علیہ وسلم اسی اپنی محبت دا اظہار کرنے محبوب تو ساڑا سب کچھ قربان ہو جائے اور مولا فرمایا کر دے سننا تانوار ایک مومن دی محبت تانوار دیوان میں منوار دیوان مدینے دے چن تو میں چنوار دیوان واہ حضرت شمشام اللہ تیری قبر نو منور فرمائے اور حضرت یزدانی رحمت اللہ علیہ لہک لہک کے پڑھیا کر دے تے اپنی محبت و عقیدت دے اندر ان الفاظ نو زبان تو استعمال فرما دے میرے آقا علیہ السلام دے پروانے انہاں دا پیار اپنا ساڑی عقیدت محبت اپنی تانوار دیوان میں منوار دیوان اور تو اڈا بھی جذبہ ہے کہ کوئی نہ اولی اولی بول دے تو اڈے کو گڑبڑ لگ دی ہے پیو ہے کہ کوئی نہ تانوار دیوان میں منوار دیوان مدینے دے چن تو میں چنوار دیوان چننو بھی کر کے دو کھنوار دیوان میں اولاد تے پینا پائیوار دیوان میں اولاد تے پینا پائیوار دیوان سنے بیویاں باپ مائیوار دیوان میں اولاد تے پینا پائیوار دیوان سنے بیویاں باپ مائیوار دیوان اور میں سردار جگ دے تو جگوار دیوان میں سردار جگ دے تو جگوار دیوان او دی جتی اتوں میں پگوار دیوان اللہ انہاں دیاں قربانیاں قبول فرما میں دس رہا سا نبی علیہ السلام حضرت سعد نو فرما رہے نے ارم یا سعد سعد تیر ہور کافراں وال برسا فدا کا ابی و امی تیرے تو میرے ماں باپ قربان ہو جان کڈی وڈی شہادت ہے پروانے قرآن دے غور فرمایا دے میں عرض کر رہا سا ادھر میرے پاک پیغمبر علیہ السلام احد پہاڑ تے جلوہ افروز نے تشریف فرما نال صدیق و فاروق بلکہ ایک دن نبی علیہ السلام مسجد دے اندر تشریف فرما نے ایک ہاتھ وچ جناب ابو بکر دا ہاتھ ہے تے ایک ہاتھ وچ جناب عمر دا ہاتھ ہے
اسی تے کسی بزرگ نال سلام لے لئیے تے ہاتھ سنبھال سنبھال کے رکھنے ہیں. بزرگاں دے ہاتھ نال ہاتھ لگا دے خیر نال. انہاں دی قسمت جنہاں دے ہاتھ مصطفیٰ دے ہاتھ وچ نے. اج میرے پیغمبر نے ایک ہاتھ صدیق اور دوسرا جناب فاروق اعظم دا. تے آپ فرماندے نے ہاکذا نبعث یوم القیامہ ہاکذا نبعث یوم القیامہ. جویں اج اسیں کٹھے ہاں ایویں قیامت نو کٹھے ہی اٹھائے جاواں گے. ہاکذا ایتھوں آقا فرماندے نے اسی اٹھاں گے تے بقیع دے جنوں جنت البقیع بھی آندے نے. آقا فرماندے نے اسی بقیع دے قبرستان جاواں گے اوتھوں اپنے صحابہ نو نال لواں گے. اور میں تے کہا کرنا وا صدیق و فاروق نو آقا ایتھوں نال لین گے. آقا بقیع جان گے نال عثمان نو لین گے دیگر صحابہ دی جماعت نو لین گے تے نال عثمان نو لین گے تے نال علامہ احسان نو لین گے. عرب علماء دستے نے کہ بقیع دا جیڑا قبرستان ہے نا یہ دو حصے نے. ایک حصہ جدے چ ہن جڑے لوگ دفن ہوندے نے ویسے تے بڑی خوش نصیبی ہے نا. نبی علیہ السلام نے فرمایا کہ جیڑا بندے نو مدینے موت آ جائے کوشش کرو مدینے فوت ہون دی. جنوں مدینے موت آ جائے فرمایا میں او دا سفارشی بن جاواں گا. اور کوشش کرن دا مطلب اے نہیں بھی چھت تو چھال مار کے مر جائے کہ مدینے فوت. اے نہیں مطلب اے کہ قانونی جڑے ذرائع نے وہ استعمال کر کے تے کوئی ایسا طریقہ ہوئے کہ مدینے موت آ جائے. میں ہن عیدوں بعد ہی جاندا مینوں اتفاق ہویا ساڈی جماعت ایک بڑے بزرگ عالم دین نے حضرت شیخ قاری عبد الوکیل صاحب ہاشمی اللہ انہاں نوں صحت نال لمبی زندگی عطا فرمائے. اسی انہاں دی زیارت واسطے ملاقات واسطے گئے. کافی وڈیرے ہو گئے نے تے میں انہوں نے پوچھا جی تسی دیر ہو گئی یہ پاکستان تشریف نہیں لے آئے. پاکستان اکثر جدوں کچھ عرصہ پہلا طاقتور سن صحت مند سن تشریف لے آندے کئی انہاں دے بیانات بھی پاکستان چندے چونکہ پاکستانی نے. میں پوچھا جی کنی دیر ہو گئی ہن تسی پاکستان تشریف نہیں لے آئے. کہنے لگے میں ڈردا نہیں جاندا کتے اوتھے ہی موت نہ آ جائے. میرا جی کردہ ہے مدینے موت آئے. سبحان. اور انہاں فرمان لگے امام احمد ابن حنبل رحمت اللہ علیہ آخر عمر جا کے نا تے مدینےوں باہر گھٹ نکل دے سن کہ کتے مدینےوں باہر نکلا تے موت آ جائے. میری خواہش مصطفیٰ نے فرمایا کوشش کرو مدینے موت آئے تے میری خواہش اللہ مینوں مدینے دی موت نصیب فرما دے. دعا کرو ہاں اللہ سانو بھی نصیب فرما دے. پیارے پیغمبر علیہ السلام صدیق و فاروق نو لین گے پیارے عثمان نو لین گے. اے جیڑا حصہ ہے نا جتھے ہون لوگ دفن ہوندے نے اے نیا بقیع ہے. جیڑا پرانا بقیع ہے او دے اندر صرف صحابہ دیاں قبراں نے. ہن نئے لوگاں نو اوتھے دفن نہیں کیتا جاندا. اس دور اندر اگر نئے لوگاں چو کسے دی قبر بنی ہے تے علامہ احسان دی بنی. واہ نصیبہ تے قسمت تے پاک کیسے اللہ ذوالجلال نے کتھے جا جگہ عطا فرمائی. دعا فرماؤ اللہ سانو بھی سارے انو مصطفیٰ دا ساتھ نصیب فرما. میں دس رہا ہوں کہ نبی پاک علیہ السلام نے اپنے غلاماں دی ایسی اعلیٰ تربیت فرمائی کہ جنہ دے بارے قرآن کہہ رہے ہیں اللہ ذوالجلال فرماندے نے وَلَا تَقُولُوا لِمَن يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ بَلْ أَحْيَاءٌ وَلَكِن لَّا تَشْعُرُونَ.
اللہ دے رستے دے اندر جانا قربان کر جان والیاں نو مردے نہ آکھیا دے اللہ دے ہاں او زندہ نے لیکن زندگی ایسی جدا تسی شعور نہیں رکھ دے صحابہ دے اندر اینا جذبہ شہادت اینا شوق شہادت اسی جنگ دے اندر حضرت زیاد بن سکن رضی اللہ تعالی عنہ کمزور جے ماڑا جا جسم وہ بڑے وڈے پہلوان تے طاقتور نے کمزور جا جسم اللہ دی رضا دی خاطر لڑ دے جا رہے نے جسم تے زخم آندے جا رہے نے پیارے پیغمبر علیہ السلام آپ دے خیمے دا نبی پاک علیہ السلام دا پیرا دین دے جا رہے نے تے لڑ دیاں شدید زخمی حالت دے اندر گر جاندے نے زخمی حالت دے اندر نے میں ایک روایت دے اندر ایک سیرت دی کتاب چ دیکھ رہے آسا حضرت ماں جی عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالی عنہا ماں جی عائشہ فرمان دیا نے شہداء دے کفن دفن دا انتظام ہو رہا تے زخمیاں دی اے جناب مرم پٹی ہو رہی ہے الگ تھلگ ایک پاسے نا ایک بڑا کمزور جا بندہ لیٹے شدید زخمی حالت دے اندر انج لگ دا کہ زندگی دیاں سامان ٹوٹ رہی آنے پتہ لگا قریب جا کے پتہ کیتا آہستہ زبان چو کوئی جملے ادا کر دینے بیا تے قریب کان لا کے سنیا تے جناب زیاد بن سکن فرما رہے نے کاش کوئی میرے محبوب نو جا کے میری خبر دے دے وے محبوب تواڈا غلام دنیا دا سفر مکا رہا ہے تواڈا غلام دنیا تو رخصت ہو رہا خبر میرے آقا علیہ السلام تک پہنچی اللہ دی قسم ہے کہ میرے پاک پیغمبر دے صحابہ محبوب نال محبت و عقیدت دی انتہا کر دے تے میرے آقا بھی اپنے صحابہ تے ورکرہ نال محبت دی انتہا فرمان دے نے کائنات دے امام علیہ السلام نو خبر ملے آپ جلدی نال تڑپ اٹھے تے جلدی نال جناب حضرت زیاد بن سکن دے قریب آئے شدت دے زخمی نے اکھاں بند نے میرے پاک پیغمبر علیہ السلام قریب تشریف لے آئے آپ فرمان دے نے زیاد اکھاں تے کھول میں محمد آ گیا ہوں زیاد اکھاں کھول میں محمد آ گیا ہوں جناب زیاد نے اکھاں کھولیاں اکھاں چو آنسو جے ڈل پیندے نے کائنات دے امام علیہ السلام فرماندے نے زیاد کوئی تمنا کوئی خواہش کوئی گل کہنا تے کرنا چاہندا ہو میں انج اپنے سارے جسم دیاں طاقتاں اکٹھیاں کر دینے اپنا جسم کسیٹ کے اپنا سر محبوب دیاں قدماں نہ لا دیں دینے نال عرض کر دے ہونگے گلستان میں جا کے میں ہر گل کو دیکھا گلستان میں جا کے میں ہر گل کو دیکھا نہ تیری سی رنگت نہ تیری سی بو ہے نکل جائے جان تیرے قدموں کے نیچے نکل جائے جان تیرے قدموں کے نیچے یہی دل کی حسرت یہی آرزو ہے اکھاں کھولیاں پاک پیغمبر علیہ السلام دے چہرہ مبارک تے اکھاں دا کیمرہ فٹ کر دیندے نے تے جسم کسیٹیا سار محبوب دے قدمہ نہ لگایا تے روح پرواز کر جان دیئے میں آنا اے خوش نصیب نے جنہاں دی رحمان نے قرآن پاک دے اندر صفت بیان فرمائے اللہ نے قرآن دیا ایتاں جنہ واسطے نازل فرمائیاں وَلَا تَقُولُوا لِمَن يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ بَلْ أَحْيَاءٌ وَلَكِن لَّا تَشْعُرُونَ محبوب اے
خوش نصیب لوگ اور اے خوش نصیب جماعت ہووے جو اللہ دے رستے دے اندر اپنی جاناں دے نذرانے پیش کردے نے، انہاں نو مردے نہ سمجھے آجے، اللہ دے ہاں زندہ نے، دنیا دی زندگی نال انہاں دا تعلق تے واسطہ نہیں۔ زندگی ایسی ہے کہ جنوں اللہ ذوالجلال ہی جان دے نے، تسی او دے تو واقف نہیں۔ اللہ منو تے توانو نبی دے یاراں دا سچا یار بنائے، کتاب و سنت نو سمجھ کے عمل دی توفیق عطا فرمائے۔ سبحانک اللہم و بحمدک، اشہد ان لا الہ الا انت، استغفرک۔ ماشاءاللہ محبوب عوام جناب حضرت مولانا قاری حنیف ربانی صاحب حافظہ اللہ بڑے خوبصورت انداز سے شان صحابہ بیان فرما رہے تھے۔